قبلہ میرے امام نظر لگ گئی ہے جیندہ زمانہ محتاجہ اونیاں دیا یتیم پہیاں اونیاں دعا پیا کردہ شالہ کسے دشمن دی دیوی پردیس یتیم نہ ہوئے بابے دے باز سید جرلن قبران دے نال قبران بھی نہیں ملیاں زخمی میرے مولا نو پترہ چایا ہے عباس آن جوڑ کے آدین بابا ڈسیاں پردیس میریاں بینا دیوال کہیں گھلوئے قبلائے وہ جان چڑے آئے دیاں تو بابا نکھڑ گیا ہے زخمی ماما چاہاں گھر دے داخل ہوئے ہر بی بی وکرا وکرا وین کیتا ہے عباس دی امری جلدی دے نال اپنے کمرے دے وچ آئے اپنے اجرے دے وچ آگے زار تو چادر لہائیے کہ اسمان دے پاسے ڈٹھا ہے تو ایک وین کیتا ہے بی بی آدھی اے رب العزت میڈا گھالے گھن جا باچ پیوس نے ندہ پوے باج غازی میری نب ویسی نادی گھاتون دی روئے بی بی آدھی نوال کھلے میریاں سینی دے تینا کو جاسنین کو ہوئے اتو نامے ڈی جو عید آسی پیو دی دے گو